کہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول غریباں تے یتیماں دا سہارا یا رسول غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی جیندہ عقیدہ ملتا ہے وہ پڑھے جا قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرتی سبحان اللہ بڑی حسرتی اے بیکھن دی بڑی حسرتی اے بیکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرتی اے بیکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ حیاتی ہوئی چمکے نصیباں دا ستارہ یا رسول تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے بھی کرم ہووے میں عاجز نوں بھی صد سونا دوبارہ